فضیلت سننا ضرب مولا دے سر اقدس تے مار کے او ملعون دوڑدا رہیا ایک پیر 3 گھنٹے دے اندر اندر بادشاہ جی گرفتار ہو کے مالک دے سامنے آئے تے مولا پوچھا میرے تے حملہ کرن دی ضرب گلان دی وجہ اس ہونٹاں نو حرکت دیتی مگر بول نہ سکیا اسے کہتے ہیں کریمی سرکار فرمایا عباس جاؤ شربت لے آؤ یہ دوڑدا رہیا پیاسا ہے کریمی دی مثال ہے امام حسن علیہ السلام جس ملعون زہر دیتی جدو بادشاہ او اللہ دے امر مطابق او زہر آلود شربت دے 2 گھونٹ لے چکے تے سرکار فرمایا تے 9 حملے کیتے نے 10واں حملہ ہے ایک کامیاب ہے اے دے بعد میں بچنا نہیں تو من زہر دیتی خوف زدہ ہو گئی سرکار فرمایا گھبرا نہیں ڈر نہیں کڈی گل دا ڈر نہیں مالک ہاشمی نو پتہ لگ سی من قتل کر دے سی من موت دا ڈر فرمایا تیری یہی سزا ہے جس مقصد واسطے تو من زہر دیتی او تن ملنا کوئی نہیں جا یاد رکھیں ہم کریم ہیں تو زندگی منگیے میں قاتل میں زندگی عطا کر یا علی علیہ السلام حضرت امام حسین علیہ السلام جنہ دے بارے سڑکاں تے چلن والیاں کاراں دے پیچھے لکھے ہو بادشاہ جی دیواراں تے لکھے ہویا بینراں تے لکھے ہویا میں غیر مسلم ممالک وچ لکھے ہویا ڈٹھے کرم کی انتہا حسین ہے بادشاہ جی ساڈے خطیب گزرے سرکار علامہ عرفان حیدر آبادی کراچی والے انہوں نے ایک جملہ تے من بڑا پسند ہے سمجھن واسطے معرفت چاہیے فقیر دا تمسک چاہیے زنگ آلود ذہنیت نو بات سمجھ نہیں آنی آبادی شہید فرما گئے میرا حسین خطرناک حد تک کریم ہے اللہ اکبر میرا خیال شرع دی ضرورت ہی نہیں اتنے کریم نے کہ ایک جنگ شمر ملعون گرفتار ہو کے آیا امیر المومنین دی شاہی آئی امیر المومنین دے دشمن لشکری چو مولا دے خلاف لڑیا گرفتار ہو گیا ایدے ہاتھے چکڑیاں تے قید خانے تے سامنے امام حسین گزرے تو اس سوال کیتا میں پیاسا من پانی بھی پلاؤ تو حسین تسی کریم ہو میری قید بھی چھڑاؤ امام حسین علیہ السلام جان دن میرا قاتل ہے بھئی مہربانی بادشاہ دے علم چھے اور مولا بات انہوں ضرباں چلاون ویلے یاد بھی کروائی آئی احسان یاد بھی کروا جائی مگر کریمی کیا ہے جانم دے باوجود 13 ضربہ مارسی اے حیا نہ کرسی امام قید بھی چھڑائی اپنے ہاتھ نال پانی بھی پلایا حق نہیں بندا عطا کیتا اسے کہتے ہیں کرم امام علی زین العابدین علیہ السلام بعد از کربلا باؤ جی چادی یہ جڑا موضوع پڑھے وندے تھوڑے جے تبدیلی نال اے شیعہ سنی کتب سونوں مل ویسی جو بادشاہ حج دے قصد نال مدینے چ چلن مدینے تو کچھ فاصلے تے پہلی منزل تے قیام کیتا اور سرکار دا ایک اصول آئی رستہ حجاج تے خیمے نصب کرا کے آن جانا لے مسافروں نو پانی بھی پلاونا کھانا بھی کھلاونا اب فخر بنی ہاشم آدم آل رسول دا دسترخوان سج گیا اتے کھانے چنی گئے تے مولا دے نوکران ڈٹھے جنگلاں جھاڑیاں چک ودا چھپ دے جس چہرہ چھپائے ہوئے جدی جلد مبروس ہے بیمار ہے انہاں کہ اگر بکھیں تا بڑے بڑے کریم دا دسترخوان حضرت مختار دی شاہی آئی اور انتقام امیر مختار دے خوف تو کوفے جو فرار ہو کے حجاز جو دا لک لائی جو اتھے میں بچ جاؤں سپاہیاں دے نال آکے دسترخوان تے بہ گیا تے علی زین العابدین علیہ السلام خود یہ سنت امام چہارم ہے مہمان دے سامنے اپنے ہاتھ نال کھانا رکھنا چلو ایک حکم چکے بلندی درجات دی مجلس ہے تو مولد ایک حکم مہمان آئے او دی تکریم کرو
کھانا اپنے ہاتھ نال پیش کرو اور جب مہمان کھانا کھا چکے اودے ہاتھ تلاؤ مہمان دے ہتھاں تو دھلوائے جان والے پانی دا پہلا قطرہ زمین تے گرن تو پہلے اللہ زندگی دے گناہ معاف کر کہ حجت دا حکم پاک گھبرائے تو نہیں بیٹھے اب اپنے دستور مطابق ایک دسترخوان تے بیٹھے بندے دے سامنے میرے سردار نے کھانا رکھنا شروع کر دیتا جدے دے سامنے آئے بڑے غور نال ویکھ کے کھانا رکھیا تے فرمایا لگدا ہے تم حجاز دا نہیں دور تو آئے کہ جب تک میرا دسترخوان لگیا ہے نا اور کتھائیں جان دی ضرورت نہیں اتھے ہی کھاویں ترائے دن سردار دے دار تے مہمان رہے ترائے دن ہر وقت دا کھانا میرے بادشاہ اپنے ہاتھ نال پیش کیتا جب تیسرے دن روانہ ہونے لگا سواری بھی دیتی زاد راہ بھی دیتا جب زاد راہ دے کے ٹورن لگے گھوڑے تے بہ کے آدھے شکرے تسا من پہچانیا نہیں اگر پہچان لیں دے تو نہ من کھانا دیں دے نہ من سواری دیں دے نہ من زاد راہ دیں دے سرکار فرمایا یاد رکھیں تیرے اتھے پہنچن تو پہلے میں پتہ ہی تو کتھے او جڑے فوجی تن میرے دسترخوان تک لے اتفاقاً نہیں لے آئے او میں حجت دی مرضی نال میں تن آن تو پہلے جان دائی جو تم میرے جوان بھائی دا قاتل ہیں آدھے جے تو ان پتہ ہی تے تو سامن قتل کیوں نہیں کرایا سرکار فرمایا یہی تو تم میں اور ہم میں فرق ہے ہم وہاں مہمان تھے تم یہاں مہمان اللہ یا علی امیر المومنین لمحہ لمحہ عبادت دا بادشاہ جی سرکار دے نام آیا مال چدا بادشاہ جی امر ہے اب میں کریمی پڑھدا رہواں تو یقین کرو میری کی اوقات ذاکرین خطبہ علماء دیاں نسلاں گزر جان پڑھ دیاں سرداراں دی کریمی دیاں مثالاں نہیں مکدیاں ایک کریم نے اے سارے کریم نے تے نویں امام بھی ایک حدیث ہے ہم کائنات کے لیے کریم ہیں اور میری قوم والی پھپھی ہم اہل بیت کے لیے کریمہ ہیں اللہ کریمہ اہل بیت معصومہ قوم بہت شکریہ سب سے زیادہ کریمہ اہل بیت ایک ہی سطر بی بی دی کریمی پڑھن لگا بادشاہ جی ان سارے شفاعت کر کے گناہگاراں نو جنت تک پہنچانے اور حجت دی حدیث پاک سب تو زیادہ شفاعت کر کے سب تو زیادہ تعداد وچ مومنین نو جنت وچ پہنچانے والی کریمہ اہل بیت بی بی ہوئے گی فرمائیں دن ہر کسی کا ایک حرم ہوتا ہے اور ہمارا حرم کم ہے ایک عالم دین توسل کیتا 40 شب تو میں رسول اللہ دی زیارت 40ویں رات بعد از عبادت اکھاں بند ہوئیاں نبی اللہ دی زیارت ہوئی فرمایا تردد کیتے محنت کیتی گئی میری زیارت ہوگی کچھ منگ بادشاہ میں کوشش چاہاں میں تو اڈی زخمی دھی دی قبر دی زیارت کراں مادر حسنین تو اڈی دختر دی قبر دی زواری کراں خواب دی عالم اس نبی نو روندہ ڈٹھا یہ عالم روایت کر دیں رو کے رسول اللہ فرمایا او میری دھی دی چھپی ہوئی قبر اللہ دے رازاں چوک رازے راز ادو کھلنے جدو انتقام لون والا ذوالفقار لے کے آئے گا بادشاہ میں تو چاہتا ہی ثواب مل جائے نبی فرمایا اے روایت قوم مالک تو زیارت کروا میں بی بی دے حرم دے اندر زری پاک دے اندر پتھر تے اج بھی لکھی ہوئی ہے فرمایا اگر میری بیٹی سیدہ دی زیارت کا ثواب حاصل کرنی تو قوم چلا جا اتھے میری نسل دی بطول دی قبر ہے او دی زیارت کر تن وڈی بطول دی قبر دی زیارت دا ثواب مل ویسے اپنے وقت دی کریمہ اہل بیت ملکۃ العرب ہے اس حال ثواب دی مجلس سے 4 موضوعات پڑھن دا حکم ہے سید آدھے دکھ پڑھو او میرا دل ہے آخری مدہ خان پڑھے ایام سیدہ شروع ہو گئے
مظلوم کربلا دے پتر دی شہادت پڑھو، امام حسین علیہ السلام دا خیمے چ ٹرنا پڑھو، تو یا پھر قوم والی سیدزادی دے مسائب پڑھو۔ تو چونکہ ایک ولی دے بلندی درجات دی مجلس تو میں کریمہ دا ذکر شروع کر لیا، آمدن فرمائش نہیں، کسی آکھیا نہیں، ارادتا دعا بھی ملے۔ آج بھی مدینے تو 3 میل باہر وہ بہت بڑا باغ موجود ہے جدیاں کھجوراں دنیا دیاں نایاب ترین کھجوراں، یہ باغ ملکیت آئی امام موسیٰ کاظم علیہ السلام دی۔ اللہم صلی علی بادشاہ جان تو پہلے اے باغ بیٹیاں نہ کر کے گیا، جدو مولا بغداد چھان اس باغ دی جتنی آمدن عملدار نوکر لے کے آنا، دروازے دے اندر کرسی لوا کے، دروازے تو باہر کنیزاں کھڑیاں کر کے، عرب دے یتیم تے مسکین بلا کے باغ دی آمدن انہیں تقسیم کر کے آدھے ہم دعا منگو میرے بابے دی قید چھوٹ پوے۔ العظمت للہ، تھوڑا بھلا ہو جائے۔ دی دعاواں منگ، بلکہ دھیاں دعاواں منگ دیاں رہیاں تے بابے دی قید، لفظ دیا جی بابے دی قید آج بھی نہیں چھٹی۔ 12 امام چو حضرت امام موسیٰ کاظم واحدن جڑے آج بھی قیدی ہے۔ مہربانی جتنی عبادت ہونی میں رک رک کے ایک سطر سمجھا کے پیپر دا جو ہر کوئی شامل ہوئے تے فقیر دی بارگاہ چو توانو میں نو عقیدت دی درسگاہ چو دعا مل جائے۔ لفظ مشکل آگیا چاہتا جی اوے وحید خراسانی اثر حاضر دے زندہ مجتہدن مورخن معصوم قوم دے حرم پاکی درس خاری دین دن انہاں دی ایک روایت پڑھن لگا۔ وہ دن بادشاہ دے بغداد شہید ہونے دے بعد 200 ہجری دے رجب مسلمانہ دھوکے اور سازش نال 8ویں امام نو مہمان بلوایا۔ جدو رضا بادشاہ مدینے چو چلے گئے جیڑی گل اوکھی آئی جی میں بادشاہ جی معافی منگی، انکل جی اتنے سادات ہو تو اٹھے کلو انج دست بچتا معافی منگی، گل مشکل ہے۔ پھر میں اشارے نال گزردہ جدو شہنشاہ رضا چلے گئے بنی عباس دی فوج مدینے شام غریباں دہرائی۔ الحمدللہ اب سارے دی آیت نال والے گواہ ہو گئے، انج لٹیا نے نہ بادشاہ دا گھر۔ کچھ لفظ ہوندے جڑے ادا کر دیاں زبان جرت ہی نہیں ہوندی۔ میں اشارے نال گزراں، سارے جو رو رہے ہو شور ضروری نہیں، دکھاوا ضروری نہیں، اے آنسو دا چل کے تھے آنا واجب ہے، وہ آ گیا تے بڑی قیمتی چیز ہے بابا جی۔ انج لٹیا نے جو شہنشاہ دیاں 18 دیاں جدو نماز دا ویلا ہویا ایک نماز پڑھ دیا 17 انتظار کر دیا۔ اللہ اکبر، پاک سیدات و نہائدہ اجر عطا کر۔ ٹورن لگیاں ویر آپ گیا، امام رضا یاد رکھنا امام دے حکم دے بغیر اس گھر دی مخدرات کدے گھر تو قدم باہر نہیں رکھیا۔ جان لگیاں بادشاہ رضا امام ہفتم فرما گشتم فرما گیا، کدی دل بن پوے نہ میں ملن واسطے میں اجازت دینا گھر چٹور بمنا۔ ملک ایران پہنچو تے پتہ لگے خراسان نہیں جا سکتی تو پھر قوم چلے جانا۔ بادشاہ رضا ویر خراسان تے تسی اسو قوم ساڈا کون رہندا ہے؟ فرمایا موسیٰ نام دا مومن ہے، عرب دا تاجر آئی، اتھے انہوں تجارت ہی نقصان ہویا، ساڑھے بابے انہوں حکم دیتا ہی ہجرت کر کے ایران ٹور جا، تو ایران اچھ بڑا امیر حسین۔ وہ ایران گیا تے بابے دی دعان اللہ ایران دا بڑا تاجر ہے، تے اس ساری عطا دے اجر اچھ بابے صرف اتنا کیا ہی کدی کوئی رولی ہوئی پرددار آوے۔ واہ بھائی واہ،
او دے برکے دی حفاظت کرے یار، کیا کہنے کیا کہنے، کیا روحانیت ہے. اور اس روحانی ہستی دی برسی تے روحانیت ہونی ہی ان چاہیے آئی. یوں الحمدللہ ہر شریف عبادت وچ مشغول ہے، او دی حفاظت کرے تیرا حق ادا ہو ویسی، اوتھے جاویں تیرے پردے دا حیا کرسن. پھر بی بی چل پے، دھیاں چ صرف ایک ٹری، کوئی مجبوری 17 انتظار کیتا. جی سب تو بڑی ظاہرا نہ برقع پایا، 13 محمل 5 بھرا 13 بھتیجے چند کنیزاں اکلے نہیں ٹرے، پورا قافلہ نال. پھر سدھے ایران نہیں گئے. 200 ہجری شہنشاہ رضا چلے، 201 جس بی بی سفر شروع کیتا، سدھے گئے نے نجف. بڑی مہربانی جیڑی سونی تو سہائے کیتی ہے. اگلی سطر تے یقین ہے ہائے دا معیار بلند ہو جائے گا. علی امیر المومنین دے حرم وچ پہنچ کے دادے دی قبر تے معصوم کم دی نگاہ پئی، زمین تے بیٹھ کے قبر ال ہاتھ ودا کے آدن دادا تواڈی ولایت دے اعلان دے بدلے لوگ تواڈیاں دھیاں تو اجے پے لیندے. اللہ اکبر. میں کروڑ زندگی قربان کرا. تاریخ قوم زندگی چ موقع ملے شریعت دی ضرور پڑھنا. پھر اوتھوں آ کے بی بی دے قافلے زیارت کربلا کیتی. 3 شب کربلا دے قیام دے بعد ایک کاروان پاک بغداد پہنچیا. ہائے کر کے جواب دے دینا، میں یہ بغداد دے باہر قبرستان آئی، دریا دے کنارے تے ایک تنہا قبر آئی، انہوں قبر رکھاں یا 7ویں امام دا زندان آتھاں. کہ برسی جڑے اہل سنت آئے تشریف لے آئے ہو، میں قبر نو زندان اس واسطے پہ آدھنا شاید کائنات دا واحد قیدی مردائیں چوں انہوں دے قبر اچ بھی گلے توک، ہاتھ اچ کڑیاں، پیرن چ پیڑیاں. اللہ اکبر. پہلا سلام کر کے آکھیا نے بابا معافی منگ دیاں، آج سفر کر رہی ہوں بابا تسی پردیس ہی ٹر گئے تے جنازیاں تے وین کر دیاں دھیاں. میں معافی منگ دیاں جدہ تواڈا جنازہ ہی نہ تواڈے جنازے تے وین کرن والی دھی کوئی نہ ہوئی. اللہ جل یا منتقم، اللہ جل یا منتقم. الحمدللہ رب العالمین. الحمدللہ الذی نور قلوبنا بمصائب آل محمد. شکر ہے اسان روون والے چنے. ہر پتھر بی بی دے سفر دا گواہ بنیا. ایک چٹان دے اولے سخت طوفان وچ مشکل رات گزار کے تیز ہواواں وچ اوکھا برقع سنبھال کے اگلی صبح دی نماز دے بعد جدو روشنی ہوئی سفر شروع کیتا نے. یہ تھوڑے وقت دے سفر دے بعد سامنے کی ایرانی نظر آیا. کنیزہ دی بی بی سامنے ایک مرد آ رہے ہے. سین فرمایا جا دے کولو پوچھا خراسان کتنا سفر ہے. کنیز گئی تے سوال کی تس خراسان. ایرانی حیران ہو کیا دے تو اڈے کل کیڑی سوالی ہو. کنیز آدھی پیدل. ایرانی رو کیا دے اتھو 1000 میل دے لگ بھگ سفر ہے. سواری ہو گئی صحیح تو مہینے لگ دن پیدل تو ممکن نہیں. ای گل آ کے مخدومہ نو دسی تے بی بی نو بھرا دی وصیت یاد آئی. ہولے ہولے دن یا تے اس کو پوچھا قوم. کنیز پوچھے بی بی قوم ساڈا کون ہے؟ فرمایا بابے دا نوکر ہے ساڈا غلام ہے مومن ہے حیا کرے سی. قوم دا رستہ دس کے تے ایرانی آدھے بی بی رستہ تا ایو ہے مگر اتنے بھی سفر نہیں ہو سکتا. کیوں؟ بی بی اس تک شیر رہتا ہے. آج تک اس میں شکار بھی کوئی نہیں کر سکیا تے او اس رستے تم گزرن بھی نہیں دے گا. لو جی ہائے کرو تا احسان ہو سی اپنے تے بھی میرے تے. بی بی فرمایا اینو آنکھ تو راہ چھوڑ دے. اللہ اکبر. تو رستہ چھوڑ دے. وہ حیوان جانے تے میں جانا. جب حیوان دا علاقہ قریب ہے بادشاہ جی یہ ہے کریمی. بی بی فرمایا کنیز نو تو خاکی تو پیچھے ٹور میں اگے ٹور دیا.
اب معصومہ آگے چل پے، کنیز پیچھے چل پئی، تھوڑی دیر بعد کنیز آکھے مخدومہ گونجن دی آواز بھی ہے، اے سامنے پتھران دے پیچھے گرد بھی ہے، لگ دے وہ شیر آ گیا، فرمایا گھبرا نہیں میرے پیچھے ٹر دیا۔ اچانک ایک دفعہ شیر سامنے آیا، جے ہون تک تیاری نہیں کی تھی، برکے تے نگاہ پئی، اکھاں بند کر کے پتھراں سے ٹکرا مارن لگ گیا۔ آفرین، مرحبا، جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ بی بی یہ تا ہر کسے دے رستے روک دائی، سان ویک کے ٹکرن کیوں ماری؟ حسین فرمایا آ میرے نال میں پوچھ دینی ہوں، جتھے شیر اکھاں بند کر کے زمین تے لٹے آئی نا، بی بی قریب آ کے آکھے حیوان اللہ دی مخلوق، وقت بطولہ میرا حکم ہی، جو پوچھاؤں جا جواب دے میں، تیرا وطن کیڑے، اتھے کیوں آئے، تے غش کیوں کر گئے؟ آدھے بی بی میرا وطن آئی بغداد، دریائے دجلہ دے جنگلہ چرہ دیا سے، ایک دن جدن توڑا بابا قید آئی، لمبا مضمون آئی، میں وکھرا مضمون آئی مجلس دا، اشارے پیا کرنا، انہیں پتہ لگو ایسی جو میں پتہ آئی بی بی کون ہے، تینان دا بابا کون آئی، توڑا بابا موسیٰ قاسم بغداد دے کہہ دیا، اسا 7 شیرانو کئی دن بھکھا رکھو، توڑے بابے دے قتل دی غرض نالونا دے قید خانے لے گئے ہیں، بی بی جدا سے 7 بھکھے شیر قید خانے داخل ہویا سے نا، توڑے بابے دے ہاتھ ہے توڑی دادی دا رومالا، اللہ مان، آفرین، مرحبا، جزاک اللہ۔ اس رومال دی وجہ تو اسا حیوان اکھاں بند کر کے کٹ کر گیا سے، بی بی کئی دی ڈیوٹی لائیاں نے پھلے بغداد تے، کئی دی لائیاں نے قبر دے پہرے تے، کئی دی جنازے دے پہرے تے، میں اس وقت بوں چھوٹا ہی میں قریب بلا کے حکم دیتا نے عراق چھوڑ دے، بغداد تو ٹر جا، خراسان دے رستے تے قوم دیاں پہاڑیاں چ اختیار کر لے رہائش، کوئی وقت سی میری نسل دی رلی ہوئی بطولہ سی، جائیں پیدل قوم دے پہاڑاں سفر کرنا ہو سی، او دا پارا دے میں تیرا زامن بن ویسا، واہ واہ آفرین، مرحبا، جزاک اللہ۔ بی بی آدم تے تین کیویں پتہ لگ گئے جو میں روح اکھاں بندن سر جھکائی ہولے ہولے دے، بی بی معاف کرے میری نگاہ تواڈے برکے تے پے گئی، اس برکے چ او خوشبو آئی جیڑی تواڈی دادی دے رومال وچ، واہ میں خوشبو تطہیر تو پہچانے یار، بڑی مہربانی، کیونکہ مضمون چاہتا جی اور انداز نال پڑے رہندے بندے حیران ہوندے، اتھے ہر بندہ عبادت کر لے، پھر اس حیوان پا اچھا اتنا اکھاں بادشاہ جی انسانہ تو خطرہ ہے جو لوٹ نہ لمن برکا، درندہ تے حیوان پہرے دارے، بلکہ اتنا اکھاں جدا انسان درندے بن گئے تو پھر درندے درندگی چھوڑ کے انسان ہو گئے، اگے چل کے رستہ بنا کے پردے دار نو پردے قوم دے باہر لے آیا۔ اتھے 2 روایتاں دوویں کتب وچ موجود ہیں، جڑی کثرت نال پڑھی جان والی روایت ہے جو بی بی کنیز نو بھیجی ہے تے کنیز پتہ کر کے آئی، دوسری روایت ہے فجر دی نماز دے بعد موسیٰ لیٹے اکھاں بند ہوئی است امام دی زیارت ہوئی تے بغداد دے قیدی امام حکم دیتا جاگ تیرے شہر دے بار میری رلی ہوئی تھی آئی بیٹھی، انہوں شان مطابق اپنے گھارج پردے چ لے آ کے بٹھا۔ اب موسیٰ اٹھیا، اچھا جتنا وقت میں ہن مصائب باقی پڑھنے تساں رونا 7ویں امام دی دھی نو ہے تے جتنی دیر پڑھدا رہواں ذہن شام رہو، جب موسیٰ نو پتہ لگا نا جو شہر دے باہر نبی زادی آ گئی، موسیٰ رو کے پہلا اعلان کیتا ہے مرد گھراں دے اندر ٹر جاؤ، شام ذہنی رکھ کے وہ جی مصائب سننے۔ بادشاہ جی اگلی گل کی تھی، ایک دن دا بچہ بھی کسی ماں نال بھی گھر تو باہر نہ ہوئے، وڈی پردادار دا استقبال کرنے، چھوٹیاں بچیاں چھتاں سے سوار ہو کے تلاوت قرآن کرو، عورتاں برکے کر لو، با پردہ محمل بنا لو، درود بلند پڑھ دیاں میرے گھر تائیں نبی زادی نو پہنچاؤ، میں صدقے ہو جاؤں، مہار پکڑ کے محمد لے آئے موسیٰ، آج بھی جلوس ہوندہ ایران ماہ ربیع الاول 11 یا 21 ربیع الاول نو
مامل دا جلوس ہوندا ہے، آسے پاسے پردے دار ہوندیاں، ایران دے عالم مامے لہا کے روندے ودے ہوندے، بی بی دے حرم تو بیت النور تک ماتم ہوندا ہے۔ میں صدقے ہو جاؤں، یہ بیت النور اس مومن دا گھر ہے جتھے میری مخدومہ دا قیام آئی۔ ایک حجرے چ بٹھایا نے، اگو کنات لائی نے، تے موسیٰ دی بیوی آبادی دے ہک کے گھر جا کے ہاتھ بدن، سانو پتہ لگا اس بی بی نو زہر مل گئی۔ اے ویر دے پیار وچ سفر کر رہے نے، اے اگر ساہ پہ چل دین تے بھرا دی محبت انہاں نو جس ویلے پتہ لگا میرا ویر نہیں رہا، انہاں دے ساہ مک ونجن، ساڈے گھر آؤ صحیح رومنا ہے مگر اچا کوئی نہ روے۔ اب لگی ہوئی کنات مستورہ آندیاں، موسیٰ دی بیوی کول بیٹھدیاں، ہولے ہولے روندیاں۔ پھر چاچا جی تہاڈا بھائی میرے بابا مرحوم ایک لفظ آدھے من بڑا پیارا ہے، وہ آدھے جداں عورتاں رو لویں نا پھر کنات عبور کر کے سینڈ دی زیارت کردیاں، بی بی تے سلام کر کے دین پوچھدیاں، جداں عورتاں ٹر جاویں نا کنیز نو مخدومہ فرماویں نا روئیاں ہویاں اکھاں لکدیاں نہیں۔ واہ بھائی واہ، ایک اللہ بہ کے روندیاں، پتہ نہیں میرے تو آنسو کیوں چھپے دیاں۔ اتنا مسلسل ہر مجمعہ مصائب ہر رضادار سندا ہے نا، ہر کوئی اتنی دیر روندا ہے۔ یہ وکھری عطا نے ہنج دی تے میں ایک ہی وین کرنا ہے، میں سلام کرن دے قریب ہاں۔ ایک دن ایک دور دے دیہات دی عورت اپنی بیٹی نال آئی تے پوچھ دی آئی موسیٰ دا گھر، دشمن دی حکومت آئی، یہ آزادی نہیں رون دی۔ پتہ لگا سے ایک مومن دے گھر وچ اکٹھے مومن بیٹھ کے روندن، جدوں گھر وچ داخل ہوئیاں نوں بچی دے ذہن وچ آئی مکان دا سما، اج یوں تم سے اکٹھی ہو کے رو رہے ہو، مرد بھی رو رہے ہو سن، عورتاں بھی رو رہی ہو سن، سفید لباس تے خاموشی ڈٹھی، کنات دے نال کھلی ہوئی چھوٹی جی بچی ماں نوں آدی اماں آپ پھر پوچھئے اے شیعہ دا گھر ہو ہی نہیں سکدا، میں شیعہ دا گھر ہوندا تے ایتھے ہائے رضا دی وین ہونا۔ بس بچی دی آواز پہنچی کنات دے دوجے پاسے، موسیٰ دی بیوی منہ تے ہاتھ رکھ دی رہی، اور دنیال عزیلہ دی علم بادشاہ جی جتنا تیر ہوا جڑا کمان چو نکل گیا، بی بی تو زمین چھٹ گئی۔ کنات عبور کر کے چھوٹی بچی نو اٹھا کے تے پیار کر کے آدن ہون نہ لکاویں، دس کیڑے رضا دے وین۔ بچی آدھے بی بی ساڈا 8واں امام بغداد دے قیدی دا پتر، مہمان بلا کے دھوکے نال زہر دتی نے، بچی سمیت معصومہ زمین تے جھڑ پے تے پہلا وین کیتا نے میں لمبا سفر کیتی آندی آئی۔ اللہ مان آفرین مرحبا جزاک اللہ شالا وسو پہ میں بہوں لمبا، میں بسم اللہ کرم، میں بڑا لمبا سفر کیتا آئی، بہن دا انتظار کریا، پھر دوجا وین جیندیاں نہیں ملنا، تو جنازے تے تو پہنچا لوے، پردیس وچ مک گیا، تیرے جنازے تے پتہ نہیں کسے وین ہی کیتا اسی یا کوئی نہ۔ تے تیسری گل اے ہر بیٹی دی حسرت ہوندی ہے، جے تساں جینے نہیں ملنا تے میں دور مرنا آئی تے میں کفن آپ دیویں، میرا جنازہ آپ چماویں، تریجا وین کی تنال والے نو ہائے تے گواہ بناونا، جنازے دا اعلان سن کے ہائے او کردا ہے جدوں تور جان والے دا درد ہوے، تریجا وین مکا تے ساہ مک گئے، نسل بطول دی کور بطول شہید ہو گئی، نہ پڑھے نہ زندگی اچ پڑھنا ہے، کسے مخدرہ عصمت دا غسل پاک۔ لفظ بڑا بڑا ہے، بزرگاں دے مزاج دا اشارہ کریے، شام ہے ذہن جڑیاں شام وچ رول کے مر گئیاں، انہاں دے غریب جنازے ہیں ذہن، جداں کفن دا ٹائم آیا قوم دے ہر گھر چ سونا کفن باہر آیا۔ اللہ میری مخدومہ تو انہوں وجہ عطا کر دیا، ہر گھر چو ایک کفن، ہر کوئی ودا دے کفن اساں دینا ہے، اے وقت دی بطول ہے ساڑی سین ہے، جیڑا سب تو قیمتی کفن آئی وہ بادشاہ رضا دی پاک بہن نو ملیا، تابوت تیار ہویا، میرے سمیت سب دا حق بنتا ہے ہون اگلے لفظ بابا ہے کرنا، تاریخ دا پہلا تابوت ہے جنہوں عورتاں بلند کیتا، ہائے ہائے
موسیٰ سیر جھکا کر کے آدھے مرد اکھی کوئی نہ چاہے اے وقت دی میں بسم اللہ کرنا بادشاہ جی دی ہائے مور تائید بھی آئی اور میرے واسطے تمغہ بھی آئی بابا جی پردے دار تابوت نو مس بھی کیتا بلند بھی کیتا آسے پاسے پردہ قوم دے مرکزی قبرستان ہے جتھے ہن معصومہ دا حرم ہے ایک جھکی جگہ تے مخدومہ دا تابوت رکھیا تے موسیٰ ٹبے دے دوجے پاسے رو رو کے بیٹھا دے معصوم میں انہاں دا جنازہ معصوم پڑھا سکتا عورتوں چوچا رو کے قرآن پڑھو مرد امامے لہو استغاثہ کرو تے میں دے وارث بلاما جدا گریہ دی صدا بلند ہوئی علی پہلا ساتھ مارے استقی مولا جلدی آؤ پھوپھی مار گئی آفرین مرحبا جزاک اللہ بس بابا جی اندر باہر والے باجماعت عبادت شامل ہو گئے تے میں اگلا وین پیا کردا ساتھ ہکائی تے وارث ہر پاسوں جمع ہون لگے جیڑی پہلی ہماری آئی او مدینے چوائی اگے محمد لکھے پیچھے نبی دی زخمی دی پیچھے حسن امیر پیچھے محمد باقر تے علی زین العابدین جعفر صادق نال محمد تقی نو پیار کریں دے آندے نے اے سجن سامنے آ کے روان لگے پھر ایک آواز آئیے میں مکان دینا میں کربلا دا غریب حسین آ گیا ماتمی آؤ گریا بلند ہویا مگر اس ویلے گریے نال پہاڑ کمبن لگے جدا ایک کم دی ہوئی آواز آئیے راہ بھی دیو سہارا بھی دیو جڑے پہلے آئے نو آزاد آئے نو میں کہہ دیا میں بغداد چھٹو رہے میں غریب دی واہ واہ آفرین مرحبا جزاک اللہ الحمدللہ رب العالمین جتنا وقت حکم آئی پڑھیا جائے اس کے قریب آ گیا دو تیرے منٹ دی نوکری باقی تے سلام کرن لگا بابے تائیں جو رشتہ دار آندے رہن بابا جی رون دی رہی بولی کس نال نہیں پھر پوچھو کسی نال بولے بھی ہیں ہاں بالکل بولے اس ویلے بولے جڑا ایک اونچا وین آئے میں رلایا گیا رضا دا نام بند کفن دے کھلے نہ ہاتھ باہر آئے نہ آدھی رضا ویر نانے تو لے کے بابے تائی جتنے رشتہ دار آئے نو چہرہ ویٹھے تو پیرانیاں تلیاں وے امام بین دے پیران دے پاسے آئے پہاڑوں دے سفر دی گواہی بین دے پیران دے تلیاں تے وے کے مٹی تے بے کے اٹھویں امام وین کی گیا آئے میری قسمت شاباش آفرین مرحبا جرکم اللہ جدا قسمت وین آئے جڑے پیچھے کھڑے روندے اور انہاں چو خون روڑ لا امام ہولے ہولے ٹر دے ہوئے پتر دے نال بیٹھے منہ چوم کے مکان دے کے آدن قسمت وین کیوں کی گئی اٹھواں امام آدن دادا کیویں نہ قسمت نو روا میری پردار بہن جنگلاں چ رول کے مر گئی ہن پتر دا منہ چوم کے آدن جے بہن دے رول کے مرن نو رونا قسمت سے وین کر کے پھر تو قسمت نو نہ رو قسمت نو میں روا کیوں دادا چوتھا امام آدن تو خوش قسمت ہے تیری بہن شیعہ دے شاہ رہ جا سونا کفن ملے تابوت تیار ہے منہ چوم کے آدن جدا میری شام ہوئی آئی میں رسیاں دا کفن پوایا میں پوچھتا ہم غریب کتھے دفن شامی میرے گزلا اللہم اجل ولیک الفرج العالمین وسیع علم الذین